بسم اللہ الرحمن الرحیم. اے آئیدم شہرہ جاوید پروڈکشن بھیرا, ڈریکٹر و کیمرمین مارشان علی جاوید صاحب, اور خصوصی کاوش میرے محترم ویر بھائی مار اسد اللہ ڈار صاحب آف پنڈی بھٹیاں, کہ ہاسے راز پوشیدہ ازلاں تو آمالا پالا کر سٹے آئے, ہاسے راز پوشیدہ ازلاں تو آمالا پالا کر سٹے آئے, ونج کعبے اساں چم چم کے ہک پتھر کالا کر سٹے آئے, تے اوندے پارو اپنی کشتی نی طوفان حوالہ کر سٹے آئے, اے تے شکر راز مقدر دا جے مدنی والا کر سٹے آئے, اور سہرابر مل دے رستیاں وچ اگوان خصوصی ہکاں دا, انسان دے اجڑن وسن دا امکان خصوصی ہکاں دا, اور جے میں راز کسے تقریب دے وچ مہمان خصوصی ہکاں دا, انجیار انسان دی زندگی وچ انسان خصوصی ہکاں دا, پگ خامیاں قدر لکا سکدی ترا اتنا ہی پرد نہیں ہوندا, چھڑا کلیاں دی ملکیت تے کوئی نسلی فرد نہیں ہوندا, اور او بندہ ہی نہیں محسوس جنوں کسے بیدا درد نہیں ہوندا, چھڑی چڑکل راز نہ ڈٹھی کر ہر موچھالا مرد نہیں ہوندا, لگی رنگ دا گزنیاں گھڑیاں دے ڈیوے ذہن تے بال کے رکھی, پچھے ویدہ بنی راز بلندیاں تائیں راہ ولن دے بھال کے رکھی, اور وقت پرست خوش آمدیاں نے صدا بیلیا ٹال کے رکھی, اچھے ڈھواں تا جھکے جپ لین دین جھکے سجا سنبھال کے رکھی, اور دکھے نہ ڈر پیار غریباں دے, اے لوگ بڑے لجپال ہون دین چھڑے سائیں نہیں بن دے خوشیاں دے پریشانیاں دے بھائیوال ہون دین, ترک یاد ولول امیران دے کچھ مستی کچھ دڑتال ہون دین, اے تخوبی راز غریباں وچ جد نال ہون دین دلوں کدی پچھلی رات نو کلیا بہ کے تیرے بارے جدن سوچیندا, بھائی مار سامنے جوید صاحب, کہ کدی پچھلی رات نو کلیا بہ کے تیرے بارے جدن سوچیندا, تیری ٹور تو نظم دا موڈ بن کے تیری زلف تے آن مکینا, اور ہر مصرع غزل تا لکھن تو پہلے تیری اکھ نو یاد کرینا, تو واقعی قاسم بہو سونا ہے بھلا میں کوئی کوڑ مرینا, بغیر ساقی دے پر میں خانا ہووے تاں کے نہ ہووے تاں کے, بنا تہاڈے سجن زمانہ ہووے تاں کے نہ ہووے تاں کے, او کون پندنا تے کون شاہ ہے مزاج ہر کہیں دا دس چھڑیندا ہے, سر تے تاج سکندرانہ ہووے تاں کے نہ ہووے تاں کے, اور تساں تے لوگ او ویلا ٹپاون والے اساں تے عمران دے سودے بازاں, اے چار دیاں دا فقط یرانا ہووے تاں کے نہ ہووے تاں کے, تہاڈا لوکے تہاڈا شہر اے تہاڈا حق اے تساں پہ وسو, اے راز ناں دا اگر دیوانہ ہووے تاں کے نہ ہووے تاں کے, تو آپ کفیل اے میرے جے دم ساز نہ سہی کم چل سکدا اے, محمود تیرے درباریاں وچ ایاز نہ سہی کم چل سکدا اے, اور خوشیاں دی محفل وچ درداں دی آواز نہ سہی کم چل سکدا اے, تیری محفل وچ پروانے بہو اک راز نہ سہی کم چل سکدا اے. والسلام.